اللہ نے ارشاد فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا پروردگار نے ارشاد فرمایا اقیم الصلاۃ فرمایا نماز قائم کرو کدھرے رب تعالیٰ نے ارشاد فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین پروردگار نے کدھرے ارشاد فرمایا اقیم الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر پروردگار نے بار بار قرآن چ نماز دا ذکر فرمایا پروردگار نے ارشاد فرمایا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم نوجوانوں جدو قیامت دن آوے گا جڑے پہلے بتاں دی پوجا کرنا والے آنگے اللہ فرمائے گا اپنے بتاں دے نال جو دوزخ سے چلے جاؤ اپنے معبوداں دے نال دوزخ سے چلے جاؤ جدو اگ دی پوجا کرنا والے مجوسی آنگے اللہ فرمائے گا اپنے معبود دے نال اگ دے نال دوزخ سے چلے جاؤ جدو درختاں دی پوجا کرنا والے آنگے اللہ فرمائے گا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم اللہ فرمائے گا اپنے معبوداں دے نال دوزخ سے چلے جاؤ جدو پتھراں دی پوجا کرنا والے آنگے اللہ فرمائے گا اپنے معبوداں دے نال دوزخ سے چلے جاؤ پر جدو نمازی آنگے اللہ نمازیاں نو فرمائے گا نمازیوں جنت سے چلے جاؤ نمازی عرض کرنگی یا اللہ اگ دی پوجا کرنے والے اپنے معبود نال گئے نے پتاں دی پوجا کرنے والے اپنے معبود نال گئے نے درختاں دی پوجا کرنے والے اپنے معبود نال گئے نے نمرود دی پوجا کرنے والے نمرود نال گئے نے فرعون دی پوجا کرنے والے فرعون نال گئے نے یا اللہ اساں بھی اپنے معبود نال جانا ہے جدو جبریل اپنا جلوہ کھاوے گا اللہ فرمائے گا کیا تو آڈا معبود ہے نمازی کہنے گے توبہ توبہ یا اللہ اسی تے تیری عبادت کر دے رہے ہیں اس ملے اللہ نمازیاں نو اپنا جلوہ بھی کھا کے فرماوے گا اگے ان ڈٹھیاں سجدے کر دے رہے ہو آج ویخ کے سجدے کرو اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گزشتہ جمعۃ المبارک نو آپ احباب نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ایک محفل دا ذکر سماعت فرمایا اجدہ خطبہ جمعۃ المبارک بھی اسے ہی عنوان اور موضوع کی دوسری کڑی ہے پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا خلاصہ ایوے کہ نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع تشریف فرمانے حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ تہاڈی دنیا چ مینوں تین چیزاں پسند نے پہلا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ مینوں خوشبو بڑی پسند ہے دوسرا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تہاڈی دنیا وچ مینوں نیک عورت یعنی نیک بیوی پسند ہے ان دونوں چیزوں تے آپ احباب نے پچھلے جمعۃ المبارک نو مفصل گفتگو سماعت کی تھی اج حضور علیہ السلام دی تیسری پسند نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ حضور علیہ السلام نے فرمایا
کہ میری اکھ دی ٹھنڈک نو نماز میری اکھ دی ٹھنڈک بنا دیتی گئی. یعنی تیسرا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تہاڈی دنیا وچ مینوں نماز پسند ہے. نبی کریم علیہ السلام نے اپنی 3 پسندیدہ ترین چیزاں دا ذکر فرمایا. پہلی خوشبو، دوسری عورت اور تیسرا فرمایا نماز. گرامی قدر حضرات، نماز میرے آقا علیہ السلام دی اکھیاں دی ٹھنڈک ہے. ہر محبوب دا، ہر محب دا دل کردہ کہ میں اپنے محبوب نو سکون دیواں، میں اپنے محبوب نو راضی کراں، میرا محبوب میرے تے راضی رہے. اللہ بھی چاہتا ہے کہ میرے محبوب نو تسی راضی کرو. محبوب دیاں ادامہ نو اپناؤ. فتبعونی یحببکم اللہ، فرما تسی میرے محبوب دی اتباع کرو. اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا اللہ دی بھی اطاعت کرو، دے محبوب دی اطاعت کرو. لعلکم ترحمون، تاکہ تہاڈے تے رحم کیتا جائے. ہن نماز نبی کریم علیہ السلام دی اکھیاں دی ٹھنڈک ہے. اگر اسی چاہنے ہاں کہ حضور ساڑھے تے راضی ہونا، اسی حضور نو اپنی طرف تو کچھ پیش کریے کہ نبی کریم علیہ السلام دی ذات مبارکہ ساڑھے تے راضی ہو جائے گی. تو یقینی طور تے حضور علیہ السلام دی اکھ دی ٹھنڈک نماز دے تو امتی نو چاہیے کہ نماز پڑھے اور حضور دیاں ادامہ نو ادا کرے تاکہ نبی پاک دیاں اکھیاں ٹھنڈیاں ہو جائیں، حضور آسے اپنے اس امتی تے راضی ہو جائیں. گرامی قدر حضرات، اپنے محبوب دیاں ادامہ نو پورا کرنا ایک صحابہ کو لو سکھے. صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین ہر کم او کر دے سن جڑا حضور نے کیتا، اور اس طرح کر دے سن جی میں حضور نے کیتا. اللہ نے ارشاد فرمایا وما آتاکم الرسول فخذوہ، فرمایا جو میرا رسول عطا کرے رکھ لیا کرو. وما نہاکم عنہ فانتہوا، فرمایا تو جتھو میرا محبوب روکے رک جایا کرو. صحابہ کے بعد دی زندگی دیکھو حضور نو کیویں سکون عطا کر دینا. ہر ادا نبی ورگی. اکثر میں یہ واقعہ عرض کرنا کہ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ اپنے احباب دے نال ایک درخت دے قریب تو گزرے تے درخت دیاں شاخاں بھی بلند نے، مولا علی دا قد مبارک بھی درمیانہ ہے، شاخاں سر نو بھی نہیں لگ دیاں، مگر مولا علی نے اپنے امامہ شریف تے اس طرح کر کے ہاتھ رکھیا تے درخت دے نیچے جھک کے گزرے. آپ گزر گئے تھے، احباب نے عرض کی تھی حضور شاخاں بھی بلند نے، قد مبارک بھی درمیانہ ہے، جھک کے کیوں گزرے ہو؟ فرمایا کدے یہ درخت بھی چھوٹا سی، ماں بھی چھوٹا سا، یہ درخت دیاں شاخاں سر نو لگ دیاں سا. نبی پاک دن ایتھو گزریا، حضور نے اس طرح کر کے اپنی دستار مبارک تے ہاتھ مبارک رکھیا، جھک کے گزرے. عرض کی تھی حضور اودو تے شاخاں سر نو لگ دیاں سن، ہن نہیں لگ دیاں، ہن کیوں جھک کے گزرے ہو؟ فرمایا درخت دی اونچائی ویکھاں کہ یار دیاں داماں ویکھاں. وہ کیسا یار دی ادامہ نال پیار کر دے نے، جتھے بیٹھ کے حضور روئے اتھے بیٹھ کے روندے نے، جتھے حضور مسکرائے اتھے جا کے مسکران دے نے. مدینہ طیبہ دے باہر دور ایک ککر دا درخت، کنڈیاں والا درخت. اثر دی نماز پڑھ کے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اس درخت نو پانی دینے جاندے نے. کسے عرض کی تھی حضور جے درختہ نو پانی دے مدہ اتنا ہی چاہے تے مدینے کھجوراں دے درخت نے انہوں نے پانی دے لو. پھلدار درخت نے، کنڈیاں والا درخت نے، انہوں پھل بھی نہیں لگدا، انہوں کیوں پانی دینے جاندے ہو؟ فرمایا اس درخت دے سائے تھلے ایک دن ماہی نو آرام کردہ ویکھیا سی، میں درخت نو پانی نہیں دینے جاندہ، یار دیاں یادہ نو پانی دینے جانا ہو. ہر ادا نبی وری گی اور نبی کریم علیہ السلام نو راضی کرنا واسطے سارا کچھ کر دیں. حضور نے فرمایا کہ وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ، فرمایا نماز وچ میری اکھیاں دی ٹھنڈک ہے. ہن اگر تے امتی نے حضور نو راضی کرنا ہے، حضور دی اکھیاں نو ٹھنڈک پہنچانی ہے کہ قیامت نو نبی پاک میری شفاعت کر دیں، حضور میرے بار نگاہ رحمت فرما دیں، تو یقینی طور تے اس امتی نو چاہیے کہ اپنے محبوب نو راضی کرے. حضور علیہ السلام دی اکھیاں دی ٹھنڈک نماز قائم کر لبے. حضرت ابن عربی
حضرت شیخ محی الدین اکبر ابن عربی رحمت اللہ علیہ آپ نبی کریم علیہ السلام دی ادا نال انج پیار کر دینے کہ آپ دی بیٹی کوئی نہیں سی تے آپ آخری وقت تک فرما دے سن میرا دل کر دے کاش میری کو بیٹی ہوندی تے جی میں نبی کریم علیہ السلام نے اپنی بیٹی سیدہ زہرا پاک دی شادی مولا علی نال کیتی سی نا فرمایا میرا دل کردہ کہ میری بیٹی ہوئے تے میں بھی اپنے کسی قریبی عزیز نالو دی شادی کراں تاکہ حضور دی آبی سنت پوری ہو جاوے یعنی ہر ادا نبی ورگی پوری کر دینا اللہ والے اور میرے حضور سیدنا و مولانا و اولانا میرے سائیں لاجپال میرے تاجدار سرہند شریف حضرت سیدنا مجدد الف ثانی حضرت شیخ احمد سرہندی رحمت اللہ علیہ آپ تے اس تو بھی اگلی بات کر گئے آپ دی ظاہری حیات طیبہ چ آپ دا نواسا کوئی نہیں دو طرح کوئی نہیں آپ فرماتے سن میں نبی پاک دی ہر سنت زندگی چ پوری کی تھی ایک سنت رہ گئی حضور کیڑی فرمایا میرا دو طرح کوئی نہیں نواسا کوئی نہیں جدو حدیث پڑھنا نا کہ نبی پاک دو طرح نو گودی چ اٹھا دے سن تے میرا دل کردہ کدے میرا بھی دو طرح ہوندا میں بھی انہوں گودی چ بٹھاندا تے آپ دا دو طرح چونکہ آپ دی ظاہری حیات چ نہیں سی جدو آخری ویلا آیا تے وصیت فرمائی فرمایا میرے جان تو بعد جو کر میرا دو طرح آ گیا نا انہوں میری قبر تے تھوڑی دیر بٹھا دیا جے محمد یا بھی سنت ادا ہو جاؤ جے یعنی وہ اس طرح یار نو راضی کر دینے اس طرح یار نو راضی کر دینے تو میری ملت نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ فرمایا نماز دے وچ میری اکھیاں دی ٹھنڈک ہے اگر تسی چاہتے ہو کہ نبی پاک دی اکھیاں نو ٹھنڈک پہنچائیے پھر جدوں مسجد وچوں حی علی الصلاۃ دی آواز آوے نا تے پھر تو مسجد وال اشارہ کر کے تے نماز نو اے نہ کہ میں ذرا کام کر لواں پھر کام روک کے کہ میں ذرا نماز پڑھاواں نماز نو کہہ کہ میں پہلے کام کر لواں کام نو کہہ کہ تو رک میں پہلے نماز پڑھ لواں میرے رب دا بلاوا آ گیا ہے میرے رب دا بلاوا آ گیا ہے گرامی قدر حضرات او اللہ والے اس طرح نبی پاک دی جو سنتا نہ پیار کر دے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ نے سنیا او اللہ دا ولی بڑا اللہ دے قرب والے آپ انہوں ملن واسطے گئے تے جا کے تے اس طرح اجتماع چ بیٹھ گئے انہیں بیت اللہ شریف وال منہ کر کے نا ادھر تھکیا آپ اٹھ کے ٹور پہ انہیں اللہ والے نے آواز دے کے کیا اور نوجوان ملن آیا سا ٹور کیوں چلے آئے آپ نے فرمایا میں سن کے آیا سا تو اللہ والا ہے اور تو بیت اللہ شریف وال منہ کر کے تھک دیتا ہے فرمایا تو حضور دی سنت دے خلاف کیتا ہے تے جڑا حضور دی سنت دے خلاف کرے او کدے اللہ والا نہیں ہو سکتا یعنی اتنی احتیاط کہ ہر ادا نبی ورگی نبی پاک دی ہر ادا تے عمل کرنا اے اللہ والے دا شیوہ ہے انسان قرب الہی ادو مل دے اور میں تے مجددیاں نا میرے تے مجدد پاک فرما دینے شریعت تے عمل ہی طریقت ہے بھائی شریعت ہی اصل جو طریقت ہے آپ فرما دینے کہ شریعت نبی دے کال ہے طریقت نبی دا حال ہے یعنی جو نبی پاک نے فرمایا او شریعت ہے اور جو حضور نے کیتا او طریقت ہے یعنی طریقت شریعت جدا نہیں کو خدا تک پہنچ سکتا جب تک نبی پاک دی سنتاں تے عمل نہ کرے اور صوفیاء فرما دینے جیڑا ایک بھی سنت اور بعض صوفیاء تے فرما دینے کہ جیڑا مستحب عمل بھی چھوڑ دے وے مستحب عمل جدے کرنل ثواب تے نہ کرنل گناہ نہیں مستحب عمل بزرگ فرماتے ہیں جڑا مستحب عمل بھی چھوڑ دے وے وہ ولی نہیں ہو سکتا وہ ولی نہیں ہو سکتا تے جڑا نماز ہی چھوڑ دے وے جڑا فرض ہی چھوڑ دے وے او کی میں رب دا قرب پا سکتا ہے اس واسطے میرے نبی نے فرمایا وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ فرمایا نماز وچ میری اکھیاں دی ٹھنڈک ہے اگر تسی چاہتے ہو حضور دی اکھیاں نو ٹھنڈک پہنچائیے پھر نماز پڑھو تین چیزاں میرے نبی نے فرمایا منو پسند نے خوشبو نیک عورت تے تیسری نماز ہن پڑھا قرآن بھائی میں بغیر ترنم تو بھی تقریر کر لینا میں اردو چ بھی کر لینا میں انگلش بھی کر لینا
مگر میں سادی جی پنجابی وچ مینوں بڑا یاد ہے ایک دن بچہ مینوں ایک دسدا ہے کہ میں تقریباً سارا جمعہ بغیر ترنم تو پڑھا چھڑیا آخری 10 منٹ میں ترنم لگایا تو کہندا میرے کو ایک بابا جی بیٹھے جدو تسا ترنم لگایا تو بابا جی کہندے نے ہن لگا عمران سی آیا یعنی کہ میں ترنم نہ لگاواں تے تانوں لگدے نہیں کہ عمران سی صاحب آئے نے ہن میں قرآن پڑھن لگا اپنا تے نال دے دا ہاتھ چکے سبحان اللہ فرماؤ تو چلیے مدینے میں دیکھو بلا کنے نہیں ہاتھ کھڑا کیتا نال دا بیلی پھڑ کے چکے بولو سبحان اللہ زور لگا کے بولو گلا خراب ہو جائے پھر گھر جا کے آکھو نبی پاک دا ذکر سن کے آیا اللہ نے رضا فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا پروردگار نے رضا فرمایا اقیم الصلاۃ فرمایا نماز قائم کرو کدھر رب تعالیٰ نے رضا فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین پروردگار نے کدھر ارشاد فرمایا اقیم الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر پروردگار نے بار بار قرآن کے نماز دا ذکر فرمایا پروردگار نے ارشاد فرمایا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم نوجوانوں جدو قیامت دنے آوے گا جڑے پہلے بتاں دی پوجا کرنا والے آن گے اللہ فرمائے گا اپنے بتاں دے نال جو دوزخ چے چلے جاؤ اپنے معبوداں دے نال دوزخ چے چلے جاؤ جدو اگ دی پوجا کرنا والے مجوسی آن گے اللہ فرمائے گا اپنے معبود دے نال اگ دے نال دوزخ چے چلے جاؤ جدو درختاں دی پوجا کرنا والے آن گے اللہ فرمائے گا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم اللہ فرمائے گا اپنے معبوداں دے نال دوزخ چے چلے جاؤ جدو پتھراں دی پوجا کرنا والے آن گے اللہ فرمائے گا اپنے معبوداں دے نال دوزخ چے چلے جاؤ پر جدو نمازی آن گے اللہ نمازیاں نو فرمائے نمازیوں جنت چے چلے جاؤ نمازی عرض کرن گی یا اللہ اگ دی پوجا کرنے والے اپنے معبود نال گئے نے پتاں دی پوجا کرنے والے اپنے معبود نال گئے نے درختاں دی پوجا کرنے والے اپنے معبود نال گئے نے نمرود دی پوجا کرنے والے نمرود نال گئے نے فرعون دی پوجا کرنے والے فرعون نال گئے نے یا اللہ اساں بھی اپنے معبود نال جانا ہے جدو جبریل اپنا جلوہ وکھاوے گا اللہ فرمائے گا کیا تو آڈا معبود ہے نمازی کہنے گے توبہ توبہ یا اللہ اسی تے تیری عبادت کر دے رہے ہیں اس ملے اللہ نمازیاں نو اپنا جلوہ بھی کھا کے فرماوے گا اگے ان ڈٹھیاں سجدے کر دے رہے ہو آج ویخ ویخ سجدے کرو ان ڈٹھیاں سجدے کر دے رہے ہو آج ویکھی جاؤ تے سجدے کری جاؤ اس ویلے نمازیاں دے سجدیاں دا مر نہیں پہ جانا بھائی جدو رب سامنے ہوئے تے اللہ فرمائے آج سجدے کرو آج سجدے کرو نالے ویکھو تے نالے سجدے کرو گرامی قدر حضرات نماز میرے تے تیرے نبی دے اکھ دی ٹھنڈک نماز میری ملت دے نوجوانوں ساڑھے کل سوری کمہ دا ٹائم ہے ایک نئی نہ
رب نال یاری لگا لین اوہی کامیاب نے جڑی او دی بارگاہ چ جھک جان تے پھر کیوں نہیں تسی فلاح والا ہوندے کیوں نہیں کامیابی والا ہوندے میرا دل کردا ہے جڑا ضمیر جھنجھوڑیا نا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے اوتھے لے چلا تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی نہیں مشورہ باندھا نال دے بیلی نہ مشورہ کر لو جے نہیں باندھی سبحان اللہ جے باندھیے تو روند نہ مارو اچھا بولو سبحان اللہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینا اس دن بندے ٹوٹ جاوے گی تیری آکڑتے مغروری جس دن کیا سربر عالم اے نئی امت میری اے جس دن کیا سربر عالم اے نئی امت میری بھائی مباشر دا اتنا بڑا میدان سارے نبیان دیا امتوں تھے امڑ گیا مشرک کافر سارے امڑ گئے مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوئے گی 120 صفحہ ساریاں امتوں دیا ہون گیا وچو 80 محمد دے نوکران دیا ہون گیا تو کافران دیا تے مشرقین دیا صفحہ بھی تے ہون گیا نا اتنے لوگاں چا پوچھا یا رسول اللہ امتیانوں کی میں پہچانو گے امتیانوں کی میں پہچانو گے ان کیڑا امتی ہے جدا دل کردہ کہ حضور میرے بال نہ ویکھن کی میں ہو سکتا ہے ہر ایک دا دل کردہ حضور معاشر چا منو پہچان جاوان ان پہچاننا کی میں میرے نبی نے فرمایا غر المحجلین فرمایا آ جڑے وضو دے عزا امن گے نا اے محمد دے نوکران دے چمک دے ہون گے تے اس وجہ تم اپنی امت نو پہچان او دے وضو دے عزا چمک دے ہون گے تے جنہیں وضو کیتا ہی نہ ہوگا جنہیں ساری زندگی کدے وضو ہی نہ کیتا ہوگا جڑا مسجد چا آیا ہی نہ ہوگا پھر پتہ لگ گیا قیامت انہوں نے لگ پتہ جاسی نا جس دن کیا پاک محمد اے نہیں امت میری پھر پلے کی رہ جائے گا پڑھا قرآن مجید چا اللہ نے نقشہ پیش کیتا جدو جنتی جنت تے دوزخی دوزخی چلے جامن گے تے دوزخی جدو چیخو پکار کرن گے نا جنتی دوزخیاں نو پوچھن گے تسی دوزخی چکی میں گئے اسی تے ویکھ دے ساں دنیا چ تسی بڑے امیر سو کوٹھیاں والے سو کاراں والے سو اللہ نے تے تانوں بڑیاں عظمتاں دتیاں تے اج تسی دوزخی چ کیویں تے دوزخی کی جواب دیون گے پڑھا قرآن اللہ نے قرآن مجید جرجا فرمایا ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین جنتی دوزخیان پوچھن گے ما سلککم فی سقر آپ تسی سقر یعنی دوزخ کیویں آئے تے دوزخی پتہ کی جواب دے من گے کہنے لگے قالوا لم نکن من المصلین اسی نماز نہیں سا پڑھتے نماز نہیں سا پڑھتے یعنی نماز نہ پڑھنے انہاں دوزخی بنا دیتا ایک کیڑا سڑدا ویکھ سکدے ہو بولو نہیں نا تے جے کیڑا سڑدا نہیں ویکھ سکدے تے قیامت نو اپنے پتر نو سڑدا کیویں ویکھے گا قیامت نو اپنے بیوی اپنے بچیاں نو اپنے گھر والے اپنے عزیز و اقربا یار دوست بیلیاں نو سڑدا کیویں ویکھو گے کیڑا تے سڑدا تسی ویکھ نہیں سکدے تو جدو گھر جاندے ہو نا تے جا کے گھر اے پوچھ دیو کہ میرے کپڑے استری ہوئے کہ نہیں کھانا پکیا کہ نہیں میں فلاں کم صبح کہہ کے گیا سا ہویا کہ نہیں اس سارا کچھ پوچھ دیو تے جا کے کدے گھر بیٹی تے بہن نے پوچھا جے اج نمازہ کتنیاں پڑھیاں کدے بیٹے نے پوچھا کہ بیٹا اج نمازہ کتنیاں پڑھیاں اج بیٹا تیری کو نماز قضا تے نہیں ہو گئی
تو میری ملت نوجوانوں جتھے دنیا داری دے گھر جا کے کام پوچھو دو نماز دے متعلق بھی پوچھا کرو. میں نو باز بیلی نوجوان اکثر پوچھ دے آسی صاحب میرا دل کردہ میں نمازی ہو جاواں, دل سارے اندر کردہ ہے مگر نہیں پڑھی جاندی, کو وظیفہ دسو کو طریقہ دسو نمازی ہو جاواں. تو میں اکثر نوجوانوں نے طریقہ دسنا, وہ میرا نہیں وہ صوفیات بزرگاں دا طریقہ ہے, میں وہ ہی دس دینا. آسان طریقہ ہے کہ ہر وقت با وضو ریا کرو, یعنی جدو بھی واش روم جاؤ وضو کر کے باہر آؤ, زیادہ تو زیادہ وضو کر دے 2 منٹ لگ دے. مولا علی المرتضی شیر خدا دے اسی نعرے تے لگانے انہاں دے نام دا لنگر تے کھانے ہاں. شیر خدا کو کسے پوچھا حضور تانوں کی پسند ہے؟ آپ نے ارشاد فرمایا کہ مینوں روزے گرمیاں دے پسند نے تے نماز سردیاں دی پسند ہے نا. جس شیر خدا دے منن والے مولا علی دے نوکران تے پھر نماز سردی بھی ہوئے نا. آپ فرماتے نے میں نے سردیاں دی نماز پسند ہے, حالہ مشکل ہے کہ گرمیاں دے روزے لمبے ہوندے نے مشکل ہوندے نے. فرماتے نے روزے گرمیاں دے پسند نے, نماز سردیاں دی پسند ہے. نمازی ہو جاؤ, نمازی ہو جاؤ. میری ملت نوجوانوں تو ہنو کہنا نہ پوے میں عاشق رسول ہاں. لوگ ویخ کے کہنا اے عاشق رسول ہے. وہ کسے عاشق نے بول کے آکھے آؤ, وہ کہندہ بے خبر غافل نبل اپنا ٹھکانہ یاد کر. بے خبر غافل نبل اپنا ٹھکانہ یاد کر. اے بے خبر غافل نبل اپنا ٹھکانہ یاد کر. لعل مہی دے جو گزرے آؤ او زمانہ یاد کر. لعل مہی دے جو گزرے آؤ او ٹھکانہ یاد کر. اور بھول گیا کر کے وعدہ نال اپنے محبوب نے. بھول گیا کر کے وعدہ نال اپنے محبوب نے. عالم لاہوت والا وعدہ پرانا یاد کر. عالم لاہوت والا وعدہ پرانا یاد کر. بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر. تسی واشنگ مشین گھر لے کے آؤ, اکا دے واسطے لے کے آئے کپڑے دھومن واسطے نا, کیوں دا کم ہی کپڑے دھونا ہے. تے جے وہ کپڑا ہی نہ دھوے تسی انہوں اٹھا کے یا تے واپس کر آؤ گے تے یا کچرے سٹ دیو گے. تسی کپڑے سین والی مشین لے کے آؤ تے جو کپڑا ہی نہ سیوے تے برباد ہے. معلوم ہو گیا کہ جڑی چیز جڑے مقصد واسطے ہوئے اگر وہ مقصد پورا نہ کرے وہ ضائع تے برباد ہے. اللہ فرماتا تینوں تے میں ایک کی مقصد لے پیدا کیتا ہے کہ تو میری عبادت کرے.
تے جو تو جھلیا وہ مقصد بھی پورا نہ کیتا آیا تھا جس کام کے لیے دنیا میں تو اسیر کھانا خراب تجھ سے وہی کام رہ گیا جڑے کام واسطے تو دنیا تے آیا کھانا خراب تو وہی کام کر ہی نہ سکیا تو تے آیا عبادت کرنے واسطے سے تو تے آیا وہ قرب واسطے سے تے تیرے کو وہی کام نہ ہویا تو عبادت ہی نہ کی تھی اللہ دا قرب ہی نہ پا سکیا تو نماز ہی نہ پڑھی ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین وہ کہنے گے اسا نماز نہیں سا پڑھ دے اس واسطے دوزخ چا گئے تو اگر تسی چاہتے ہو کہ تسی تواڈی اولاد گھر والے دوزخ تو بچ جاوان تو اپنے گھراں چ نماز دا اپنے مسجداں وچ نماز دا اہتمام کرو تو ایک باری رب دا گھر آباد کر کے تے ویکھ رب تیرا گھر بھی آباد کر دے گا تے تیرا دل دا ویڑا بھی آباد کر دے گا آباد ہو جاؤ گے نبی کریم علیہ السلام نے کی فرمایا ایک میں نماز پسند ہے ایک میں نیک عورت پسند ہے ایک ارشاد فرمایا میں تو ہاڑی دنیا جو خوشبو پسند ہے ہن ایک ہی میں ہو سکتا ہے کہ سرکار تے فرمان مومن میں اے پسند ہے تے عشق دی دنیا دا امام ابو بکر صدیق نہ بولے تھوڑا ہور حوالہ بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے گوڑے چھڑو تے ہاتھ چوکے بولو سبحان اللہ ہن آنکھو سبحان اللہ تے مطانو صدیق اکبر دیاں 3 پسند سناواں اے آج تسا نبی پاک دی پسند سنیاں ہن آج نالی سنو حضرت صدیق اکبر دی پسند اگلے جو میں انشاءاللہ کانو حضرت عمر فاروق تو عثمان غنی دی پسند سناواں گا پھر تو انہوں مولا علی دی پسند سناواں گا پھر تو انہوں جبریل دیاں 3 پسند سناواں گا پھر تو انہوں رب دیاں 3 پسند سناواں گا انشاءاللہ مکمل موضوع کرانگے آج سنو حضرور علیہ السلام دیاں 3 پسندیدہ چیزاں سن لیاں ان صدیق اکبر اٹھ کے کھلو گے ہاتھ جوڑے تے انج کر کے ہاتھ بند کے کھلو کے عرض کی تھی وحیا یہ حکم ہوئے تے میں بھی دسا منو کیڑیاں 3 چیزاں پسند ہیں حضور نے فرما تسی بھی سناؤ انہوں یقیناً سارے صحابہ صدیق اکبر والوے کرے انہوں ویکھی ابو بکر نو دنیا چکیڑیاں 3 چیزاں پسند نے پہلی پسندی واری آئی نا بڑا بھائی تیار ہو کے سنو اللہ کرے انہاں دیاں پسندیدہ چیزاں سانو پسند آ جاوان اے جمعۃ المبارک دا خطبہ اے موضوع بیان کرن دا مقصد بھی یہ ہے کہ انہاں دی پسند اللہ کرے ساڈی پسند بن جائے تے جیڑا انہاں دی پسند بن جائے رب نو اوہی پسند ہو جاندا ہے ساڑھے واسطے تے انہوں نے سیدھا ٹریک بنا دیتا ہے نا کہ ایسا رستے تے ٹر دے آیا جے سیدھے رب تک پہنچو گے وہ کیڑیاں پسندیدہ چیزاں نے ان صدیق دی پہلی پسند کی ہے حضرت صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ میں بھی اللہ دی دنیا جتے نا چیزاں پسند نے فرمایا کیڑیاں عرض کی تھی کملی والے پہلی چیز ہے میں اکھ میری ہوئے مکھ تیرا ہوئے عرض کی تھی النظر الى وجہک عرض کی تھی کملی والی مینوں پہلی پسندیدہ چیز ہے میں سونے اکھ میری ہوئے مکھ تیرا ہوئے میں تیرا دیدار کردہ رواں نوجوانوں اس بات صدیق اکبر ٹک ٹکی لگا کے مائی دا چہرائی بیخ دے رہا دینے انہاں نو پتا سی عشق دی دنیا دے اصول دے واقف نے انہاں نو پتا ہے بندہ جڑے منزلات عبادت نال نہیں پہنچدا اس منزل تے زیارت نال پہنچ جاندا جیڑی منزل عبادت نہ طے نہیں نہ ہوندی او زیارت نہ طے ہو جاندی ہے بھائی ساری دنیا دے نیک اوتاد اولیاء کتب ابدال سارے کٹھے ہو جاون کسی صحابی دے گھوڑے دے پیر دی دھوڑ دے ایک ذرے دے برابر نہیں ہو سکتے کیوں انہاں نے عبادت کیتی ہے انہیں محمد دی زیارت کیتی ہے پتہ لگیا عبادت زیارت دا مول نہیں ہو سکتا صدیق اکبر نے پہلی پسند کی دسی آکھیا سونے النظر الى وجہک سونے آنکھ میری ہوئے تے مکھ تیرا ہوئے 4 5 7 جو میں پہلے میں ایک گل سنائی میرا دل کر دے دینا ریلیٹڈ پھر سنا دے ماں تسی بول دے نہیں مکی میں سنا دے ماں بھائی میں جاگ دی قوم نہ مخاطب ہونا اچھا بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ جاندہ ہے
اینی سبحان اللہ بول کے اج جاؤ کہ گھر جاؤ پتہ لگے میں جمعہ نہیں پڑھ کے آیا میں نال جنت باغ بھی لگا کے آیا جدہ بیریا ٹون ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے وہ کنا امیر ہوندہ ہے جدہ جنت باغ لگ دے اپنا اپنا باغ لگاؤ تو اچھا بولو سبحان اللہ کئی صحابہ ایسے سن کہ رات میں جدو لیٹ دے سن نا تو قسم اٹھا کے لیٹ دے سن کہ میں جدو صبح اٹھنا ہے نا تو میں نے اللہ دی قسم ہے میں اونی دیر تک اکھی نہیں کھولنی جب تک محمد دا مکھ سامنے نہ ہوئے اور پھر جدو صبح جاگ دے سن تے جاگ کے بھی اکھ نہیں سن کھول دے اپنی ایسر کر کے اکھیاں دے سامنے ہاتھ رکھ لینا تے ٹورے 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 نبی پاک دے حجرے دے دروازے دے باہر آ کے بیٹھ جانا جدو حضور نے آنا تے میں آواں پیر صاحب آن کوئی عالم ہوں تے تسی ذکر الہی کر دیو نعرے لگان دیو تے پھول سٹ دیو تے جدو کملی والے آندے ہون گے بھائی ہورے صحابہ کیویں کیویں نبی پاک دا استقبال کرتے اس صحابہ نے جدو وکھنا نا کہ حضور آگے نے تے اس طرح کر کے اکھیاں دے سامنے ہاتھ چکنے تے پہلا مکھی حضور دا وکھنا ایک صحابی سان نا اونا ٹک ٹکی لگا کے نا اس طرح کر کے نا اس طرح تک دے ویکھ دینا ٹک ٹکی لگا کے اکھی نہیں جھپک دے ویکھ دینا ایک دن حضور نے بلایا نبی پاک نے فرمایا میرے وال انج کیوں ویکھ دے انہاں کی جواب دیتا میرا دل کردا میں پنجابی وچ نہ کسی شاعر دی زبان چ عرض کراں بے مرشدہ نہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ گل ویکھن وکھان دی شروع ہو گئی اللہ کرے جڑا اونچا بولے اج رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہو جائے ہاتھ چوکے دو میں اونچا بولو سبحان اللہ کولین دیوالی نے فرمان جو کیوں بیٹھ دے ہو ہاتھ جوڑ کے کہنے لگے دل نبی دے نظارے کولو راج دائی نہیں دل نبی دے اچھا بھائی جدہ تے نہیں راج دا او بندہ جو ہاتھ کھڑا کرے دو میں ہاتھ کھڑے کرو جھنڈے بنا لو ایتھے رکھا جو ہون ایتھے جنہوں آواز اللہ دیتی ہے تے اس آواز تے دیتی ہے جا تے میرے یار دیا ناتا پڑھ جنہوں قیامت نو دل کرتا اٹھا تے حضور دا نات کھائیں ہوں او بندہ تو مل کے پڑھئے کہندے ہونگے دل نبی دے نظارے کھولو راج دائی نہیں دل نبی دے نظارے کھولو راج دائی نہیں دل نبی دے نظارے کولو راج دائی نہیں دل نبی دے تھوڑا جے زور ہو لگایا میں تو آڈی آواز سننی ہے کہ دل نبی دے یا اللہ جڑا یوچا بولے خواب چ نبی پاک آن نہ لے بیکھی جاوے نہ لے آکھے دل نبی دے نظارے کولو راج دائی نہیں دل نبی دے نظارے کولو راج دائی نہیں دل نبی دے نظارے کولو راج دائی نہیں سونا اے ہو جایا جاگ وچوں لب دائی نہیں سونا تیرے جایا جاگ وچوں لب دائی نہیں سونا تیرے جایا تھوڑا جے ذرا عشق نال ہو رلا کے دل نبی دے نہیں سونا تیرے جیا جگ وچوں لب دائی نہیں کیا آپ خدا جبریل تو جاؤ جا کے نبی نو لے عرش سجدائی نہیں جا کے نبی نو لے عرش سجدائی نہیں جا کے نبی نو لے عرش سجدائی نہیں دل نبی دے گالا کڑن لگیا شرمایا کرو جھوٹ بولن لگیا شرمایا کرو دودھ چو پانی پان لگیا شرمایا کرو
وہ نبی دیاں نعتاں پڑھدا کہدا شرمانا اچھا بول کے لہرا کے پڑھو دل نبی دے نظارے کولو راجی دائی نہیں دل نبی دے نظارے کولو راجی دائی نہیں سونا تیرے جیا جاگی وچوں لبدائی نہیں سونا تیرے جیا جاگی وچوں لبدائی نہیں کیا آپ خدا جبریل تو جاؤ جا کے نبی نو لے آئے عرش سجدائی نہیں جا کے نبی نو لے آئے عرش سجدائی نہیں دل نبی دے اللہ انہاں پیشانیاں نو سلامت رکھے اے آوازہ سلامت رہن جڑیاں نبی دیاں نعتاں پڑھ دیاں دل نبی نہیں سونا اے ہو جیا پھر ایک باری دل نبی دے نہیں سونا تیرے جیا جگ وچوں لبدائی نہیں حضرت صدیق اکبر نے آکھیا النظر الی وجہک فرمایا کملی والیا کسے نو کوٹھی پسند ہے کسے نو کار پسند ہے پر کملی والیا مینوں تیرے مکھ دی زیارت پسند مینوں آ پسند ہے سونیا مکھ تیرا ہوئے تے اکھ میری ہوئے تے مایا میں تینوں تک دائی رواں تک دائی رواں تک دائی رواں یا جی پھر او جدو غارے چلے گئے اجی میں تسی زندہ باد زندہ زندہ باد زندہ باد گودی وچ رکھ کے نا ماہی لمبی گل نہیں کرتا تو انہوں پتہ یہ بس گودی چ رکھے نا شاہ ولی اللہ محدث دیر بھی رحمت اللہ علیہ فرما دے نے اج میں اسی ریل چ رکھ کے قرآن نہیں پڑھ دے غار وچ صدیق نے گودی دی ریل بنا لی تے وچ رکھ لیا قرآن والا ہیں تے اے اس طرح کر کے نا اکھ رکھی نبی دے مکھ ہوتے اکھ رکھی نبی دے مکھ ہوتے ایتھے ایتھے میں کچھ اور پڑھنا جو میرا دل کردا کچھ اور تھوڑا ذوق پیدا کریے بھائی ہیں نالے نبی والے ویکھی جا رہے کیونکہ انہوں نے ویکھنا ہی بڑا پسند ہے نبی نو کائنات اکو صدیق ہے جنہیں زندگی چ کلیاں 3 دن تے 3 راتاں کلیاں محمد نو ویکھیا پتہ ہے کنا چاہ سی صاحب نزول پہلے گل سن لو کنا چاہ سی حضرت ابو ہریرہ نا ہر ویلے او جویں اے ستون دے نال بیٹھے نا بیلی او بھی ستون کول بیٹھ کے نا مسجد نبوی تے اس طرح کر کے نا حضور نے ساری زندگی گھر ہی نہیں بنایا ساری زندگی گھر ہی نہیں بنایا حضرت ابو ہریرہ نے نا اوتھے بیٹھے رہنا سر دے بوئے جی تے ہر ویلے حضور نو نا تھک دے رہنا ایک دن نبی پاک نے فرمایا حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ میرے حضور مجدد پاک دے خلیفہ مجاز حضرات القدس فرماتے ہیں حضور نے بلا کے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر بھئی قدر کھو دیتا ہے روز کا آنا جانا پر اتھے اے معاملہ نہیں اتھے تک قدرہ بدھائیاں جان دیا نا ان جو حضور نے فرمایا کہ روز ملن نہ آیا کرو ایک دن چھوڑ کے آ جایا کرو کہنے لگے جی ٹھیک ہے حضور اٹھ کے تے ٹر پہ جتھے ستون ہے نا جتھے کیمرے لگے اتھے تک پہنچے تے ستون دے اوپر تو ہو کے پھر آگے تے آ کے کہنے نے میرے کولوں نہیں جے رہا جانا ہائے ہائے میرے کولوں نہیں جے رہا جانا وہ سچی دس ہوتے یار دی اینی کی جدائی بھی برداشت نہیں کر دے ہیں انہاں کو راتاں کو گزر دیاں سن ماہی باج صدیق اکبر تے او ذات پاک جنہوں ایک کی دنیا چا چیز پسند ہے پہلی کھڑی
النظر الى وجہ کا سونے اکھ میری ہوئے تے مکھ تیرا وے گودی چ رکھ کے پہ آکھدے نے نالے ویکھی جا رہے نالے کہندے نے جی کردے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں جی کردے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں تے لولو میرا اکھ بن جاوے لولو میرا اکھ بن جاوے محتاج نہ میں اس اکھ دا رواں پر میرا دل کردہ ترجمہ میں تو انہوں پیرے بہو گل کروا کے دے ہاں بھائی جدہ کوئی مرشد ہو بولے تھے جدہ کوئی نہیں کملی والا تے ہے یہ نا او بولے سبحان اللہ سارے بولو سبحان اللہ پیرے باہو نے ایسے گالوں اپنے رنگ چکی میں پیش فرمایا صدیق اکبر کی چاندے آنکھ دے انگے کملی والا میرا دل کر دے اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا ایک نہ ڈٹھیا مینو صبر نہ آوے اور کدے ول بھجاواں او مرشد دا اے دیدار میرا کامل باہو مینو لکھ کروڑا کیا سونیا اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجا ہوں صحابہ کے بار انہا نبی پاک نال محبت کر دے پھر صدیق تیریاں محبتاں دیا تے کیا بات ہے اکھیا میں نے پہلی چیزیں پسند ہے النظر الى وجہ رسول اللہ سونیا ایک تے اے وے کہ میں ہر ویلے تو ہاڑے چہرے دی زیارت کردہ رہا ہوں فرما دوسری کڑی چیز پسند ہے عرض کی تھی سونیا میں نے ایک بڑی پسند ہے گل کہ بیٹی میری ہے تے بیوی تواڈی ہے جدے گھر لاڑا بن کے یار علی جاوے کیا بات علی بھی نبی دے گھر لاڑا بن کے گئے عثمان غنی دی کیا بات ہے 2 باری لاڑا بن کے محمد دے ویڑے گئے پر صدیق تیریاں کیا بات آنے جی دے ویڑے لاڑا بن کے کملی والا پہ آیا ہوں ہے وہ جی دے ویڑے لاڑا بن کے مدینے دا تاجدار آوے سونیا میں نے چیز بڑی پسند ہے کہ بیٹی میری آشا تے سونیا او بیوی تیری ہے تو ہاڑے گھر چ میری بیٹی بس دیئے پر محمد دیاں ظلفاں تو قربان ہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تے اماشا صدیقہ دینا تھوڑی گرما گرمی ہوگی پیار جو بڑا سی محبوبہ محبوب رب العالمین محبت جو بڑی سی کہ محبت وچ تقرار تے ہوندی ہے نا تھوڑی جی تقرار ہوئی تے حضرت صدیق اکبر نو نبی پاک نے بلایا ذرا کے صلح تے کراؤ ذرا گل تے سنو ساڈی ہن صدیق اکبر آئے نا تے اما عائشہ صدیقہ بھی بیٹھیاں بیٹی لگ دیئے تے ادھر نبی پاک بیٹھے حضور علیہ السلام نے فرمایا عائشہ گل پہلے تو سنانی ہے کہ میں سناواں
کنوں سناواں اوہ اچھا بولو موتیاں علی سرکار اچھا بولو حضور نے فرمایا عائشہ گل پہلے تو سنانی ہے صدیق نو کہ میں سناواں اما عائشہ صدیقہ کہنی ہے چلو پہلے تسی سنا لو اور سچی سچی سنایا جائے بس اما عائشہ دے لبا چوجے اتنا ہی نکلیا سچی سچی سنایا جائے ہے بیٹی پر صدیق اکبر تھپڑ لے کے دوڑے اما عائشہ صدیقہ بل اما عائشہ صدیقہ نبی پاک دے پیچھے چھپ گئی ہیں حضور نے فرمایا صدیق میں اس واسطے تو نہیں بلایا کہ تمہارے میں تو صلح نہیں بلایا غصے نہ چلے گئے تھوڑی دیر دے بعد جب غصہ ٹھنڈا آیا تو دوبارہ آئے نا تے دیکھا نبی پاک تے اما عائشہ صدیقہ نہ مسکرا رہے آپ سے گلاں پہ کر دے بالکل ٹھیک صلح ہو گئی آ کے نہ تے عرض کر دینے یا رسول اللہ لڑائی چ مینوں شامل کیتا سی تے ہن صلح چ مینوں شامل کرو ہے بیٹی مومنہ دی ماں بھی ہے پر با مدینے دے تاج تارا تیریاں زلفاں تو اولاد بھی قربان ہے یقین ایک دن نبی پاک جدو اما عائشہ دا ہار گم ہویا نا ایک باری تے وہ مسئلہ خراب ہو گیا تھوڑا سفر دے دوران سونے دا ہار گم ہو گیا تے ڈھونڈ دیاں سفر چا دیر ہو گئی قافلے نے ٹرنا سی تے اما عائشہ دا ہار گم ہو گیا تے قافلے چکے سے بندے حضرت صدیق اکبر نے فرمایا تو ہڈی وجہ تو ہڈی بیٹی دی وجہ تو آج قافلہ لیٹ ہو گیا نبی پاک نے تکلیف ہوئی صدیق اکبر جلدی نہ غصے نہ اما عائشہ دے صدیقہ دے حجرے چاہے سفر دے دوران نبی پاک صلی اللہ علیہ وسلم اس ویلے اما عائشہ صدیقہ دے گودی چ آرام پہ کر دے سن ستے آرام نیند فرما رہے صدیق اکبر نے اتنا غصہ آیا آپ نے زور نہ مکہ ماریا اما عائشہ صدیقہ پھر ماریا اور اما عائشہ صدیقہ اس تو نے ہلیاں کہ کدھر زور نہ اٹھ جاؤں یعنی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کلو ابھی نہیں قبول برداشت ہی نہیں کہ پاویں بیٹی میری ہوئے پر رسول اللہ نو تکلیف کیوں ہوئے اتنا بھی برداشت نہیں کر دے عرض کر دے سونے میرے واسطے بڑی فخر دی بات ہے آ میں نو پسند ہے کہ بیٹی میری ہے کہ بیوی تہاڈی ہے ان اگلی پسند جڑی تیسری ہے وہ اگلے جو میں پھر انشاءاللہ سلسلہ شروع کریں گے اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے آمین و آخر